قرآن کے اللہ فرمایا یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اے ایمان والو اللہ و اللہ رسول نے مخ کے گئے ماں دی آیت شان نزول سے دے سخلق دا سے ہو 30 شعبان المعظم پورز باندے بغیر دے تپوسا بغیر دا سو قتلو یا اوردلو روجے اونی سلے دا رمضان اللہ دا آیت نازل چھے زمان محبوب موجود دے ماں محبوب تاسو دا روجے حکم نہ دکڑا تاسو سنگ روجے نہیں سے یا ایھا الذین آمنوا اے ایمانو لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اللہ و اللہ رسول نہ مخ کے کیے گئے ماں نن اغا شریعت موجود دے مونگتا زمونگ سے خلق رسیوی دین نزان نہ خورے 30 شعبان پر ما فرض روجہ دے کا اعلان ہو کیا ہو کا نہ ہو بھئی روجے دے پارا ہم یو وقت دے وقت اور پارا معیار دے او منز دے پارا ہم یو وقت دے ماسپخین پا وقت کے تدا مازدیگر نشے کولے پا مازدیگر کے تدا ماخام نشے کولے پا ماخام کے تدا ماسخوتن نشے کولے نو تسنگی چھ دا فرض روجے وقت راغل ہے نا دے او تا روجہ نہیں سی نو دخشیز نا اجتناب پکار دے اغسر شاید علماء چھ دی زمونگا رہبر زمون قائد دی مون با اہوی نا دین پا معاملاتو کی تپوس کو دین پا معاملاتو کی زمونگا عوام رونا چھ دی داڑا اند دی دا ندی خبر اللہ دے اللہ رسول احکامونا نو سبق کوئے عالم سر بکینے شریعت مسئلے تپوس پتے کوئے خپل زان باتے خبروے آیا دا سی نوی